بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ شیر پنجاب، شیر اہل حدیث، بلکہ میں نے کیا جماعت جرنیل اہل حدیث حافظ محمد یوسف پسوری صاحب جلوہ افروز نے علماء اکرام کثرتنا تشریف فرما نے اکرام مجاہد صاحب دی محبت پیار ہے تو اڈی ماشاءاللہ قوت اللہ و قبول فرمائے کبو آمین۔ ذرا اپنی بیداری دا ثبوت دیو، ٹوما لا دیو تے گوڑے بھی چھڑ دیو، نیند آئی اندی سستی پائی اندی بازو تو تردہ جائے گا تے ذمہ دار کون ہے، بکلہ شکلہ ٹلیا کرو تے سارے دوست باپ ایک مرتبہ اللہ دی ذات نو راضی کرنے واسطے میں تسی حضرات اپنا سجا چکے پڑھو اللہ اکبر۔ جس راتی سنگار دے اندر دوویں محبوب پیارے صدیق اکبر دی اڈی تے کئی ڈنگ سپنے مارے تے ویکھ کے آنسو پوچھیا حضرت کیوں روے یار پیارے تے نانگ کالے نے ڈنگی آئے منو پیا صدیق عرض گزارے تے فوراً لب آقا لایا تے مک گئے رونے سارے۔ جنہ اتنا قسمیں انہی آواز نہیں ہے، جنہوں نبی تے نبی دی نات نہ پیارے آج چوب نروے مل کے اچھی گو سبحان اللہ۔ کوئی اور نہیں میرے نبی دی شان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، زلفاں دیا قسم خدا آپ کھاوے، انگلی پیاری جا اٹھ جاوے اور ٹوٹے ہو جاندہ چن آسمان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ عرشات رب نے معراج کرایا، توجہ عرشات رب نے معراج کرایا، سب نبیوں تو شان ودایا، اور ثانی کوئی نہیں جے میرے مہمان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ انتہائی توجہ ترجمہ گل لمکونی نہیں، گل شارٹ کٹ کرانگا لیکن توجہ چاہنا توجہ بڑا قیمتی جملہ ہے، سنو گے تھکاوٹاں لے جانگیاں، نیندراں اٹھ جانگیاں، سستیاں دور ہو جانگیاں، پھر میں کیوں نہ کہہ جاواں غارات مکڑی بنا لے دی جالا، غارات مکڑی بنا لے دی جالا، خود ہو جاندہ رب رکھوالا، مولے پیو صدیق دے ایمان دا، اور تلونڈی دے رہنا لیا سجیوں کھبیوں نہ لیا، عبدالوہاب صدیقی نو خوش کرنوا سے پاوے نہ بولے آجے، لیکن جنوں نبی دے یارے غار نہ پیارے، ایک راتوں میں ہاتھ چک کے گو سبحان اللہ۔ مزہ آگیا غارات مکڑی بنا لے دی جالا، خود ہو جاندہ رب رکھوالا، مولے پیو صدیق دے ایمان دا، اور کوئی اور نہیں میرے نبی دی شان دا، ختم نبوت دا ہویا اعلانے، گواہی پیا دیندہ رب رحمانے، موقع ہویا مرزے بے ایمان دا، اور کوئی اور نہیں میرے نبی دی شان دا، تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، سونا مکھڑا تے زلفان کالیاں، رب پیج دا درود دیا ڈالیاں، دوستا قرآن دیا محفلہ سجایا کر، بیلیا حضور دیا
مجلساں کرایا کر دن رات سونے تے درود پہنچایا کر سدا رہن گیاں گھر وچ خوشحالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں اور پیار میرے آقا دا سینے وچ ہووے پھر کہہ دیو سبحان اللہ پیار میرے آقا دا سینے وچ ہووے چودھری غلام مرتضیٰ وڑائے صاحب اہلا و سہلا و مرحبا میرے بھائی جان کرسی صدارت تشریف فرما رہو پھر میں کیوں نہ کہہ جاواں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے تکا رج رج کے روزے دیاں جالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے کوئی زبان چوب نروے مل کے کہو سبحان اللہ چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے سنے آئے ہسدا تے دن چڑھ جاندا اے سنے آئے ہسدا تے دن چڑھ جاندا اے انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے ایسا با کمال سادیا دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے سنیے ٹر داتے جگ رک جاندا اے دنیا ساری دا حسن اوتھے مک جاندا اے دنیا ساری دا حسن اوتھے مک جاندا اے ایسا با کمال سادیا دے گھر ویکھن